یوم یفر المرء من اخیہ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ۔ اللہ نے ارشاد فرمایا جدو قیامت دن آ جائے گا، جدو قیامت برپائی ہو جائے گی، اللہ فرمایا باپ یا پتر دا نام بنے گا، ماں اپنی اولاد دی نام بنے گی، یار یارت وچھڑ جان گے۔ اللہ نے فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ پروردگار نے فرمایا یار یارت دشمن بن جان گے۔ پروردگار نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ پروردگار نے فرمایا ہاتھ انسان دے خلاف، او دے پیر او دے خلاف گوئی دین گے۔ نوجوان عجیب دہشت منظر ہوے گا، عجیب وحشت منظر ہوے گا۔ لوگ اپنے گناہاں دی پنڈا چکے محشر دے میدان سے کھڑے ہو جان گے۔ اندھیرا چھا جائے گا، لوگاں نوں گھبراہٹ نال اینا پسینہ آوے گا، کنا دی لو تک پسینہ آ جائے گا۔ لوگ اپنے پسینے چ گوتے کھاندے ہون گے۔ نوجوانوں ایڈا دہشت عالم ہوے گا، انج لگے گا جی میں دل منہ دے رستے باہر آ چلے آئے۔ لوگاں دے کلیجے پھٹن والے ہو جان گے۔ میں انج ترجمہ کر دے وا شاہ جی، آواز آوے گی ہر نظر کانپ جائے کہ محشر کے دن، خوف سے ہر کلے جات ہل جائے گا، ہر نظر کانپ جائے کہ محشر کے دن، خوف سے ہر کلے جات ہل جائے گا۔ اڑ کر کالی کملی وہ آ جائیں گے، اڑ کر کالی کملی وہ آ جائیں گے۔ سارے محشر کا نقشہ بدل جائے گا، اڑ کر کالی کملی وہ آ جائیں گے۔ سارے محشر کا نقشہ بدل جائے گا۔ نعرہ رسالت، دوویں ہاتھ کھڑے کر کے بھائی گج وج کے نعرہ رسالت، یہ نہیں بھائی آواز ہونی چاہیے، نعرہ رسالت، نعرہ حیدر، آستان عالیہ کلی شریف۔ کیا بات، واہ توجہ ہے جی، بولیے سبحان اللہ۔ ہر نظر کانپ جائے گی محشر کے دن، خوف سے ہر کلیجہ دہل جائے گا، اوڑ کر کالی کملی وہ آ جائیں گے، سارے محشر کا نقشہ ہی بدل جائے گا۔ محشر دے میدان چ سارے پہنچ گئے، اپنے اپنے عملاں دیا پنڈا سر تے چاہیے۔ اتنا پسینہ کہ انسان دی کنہ دی لو تک پسینہ آ جاوے گا، تے لوگ اپنے پسینے چ غوطے کھاندے ہوں گے۔ شادی اندھیرا چھا جائے گا، تے خوف تے دہشت تے وحشت دا اے عالم ہوئے گا کہ انج لگے گا جویں کلیجے پھٹ کے منہ دے رستے باہر آ جاؤں گے۔ اللہ بڑے جلال چوبے گا، تے چپ سارے چپ، کوئی نہیں بولے گا۔ ہزاراں سال گزر جان گے، ہزاراں سال۔ اچانک اللہ دی آواز آوے گی، لمن الملک اليوم، کون اج دے دن دا مالک؟ سبحان اللہ۔ کوئی فرعون بولے، اج بولے کوئی نمرود، کوئی شداد حمان بولے نا اج، وہ جڑے کہندے سن کہ انا ربکم الاعلی، میں وڈا رب، اج بولے نا کوئی۔ قدرتی
پہلی آواز آئے گی لمن الملک اليوم، کون اج دن دا مالک؟ کوئی نہیں بولے گا، اللہ دی اپنی آواز آئے گی تے اللہ فرماوے گا للہ الواحد القہار، اوہی اللہ اج دن دا مالک جڑا واحد بھی ہے تے قہار بھی ہے۔ اللہ دا جلال تے سارے چپ کر کے معاشر دے میدان چ کھڑے ہون گے، ہزاراں سال گزر جان گے۔ امام غزالی فرماتے ہیں ہزاراں سال گزر جان گے، کوئی نہیں بولے گا۔ اچانک سارے نو خیال آوے گا کہ اگر انہی چپ کر کے کھڑے رہاں گے تے اللہ نہ گل کون کرے گا؟ تے ہوئے نا تے کو سفارشی ڈھونڈیے، اللہ نال گل کریے کہ یا اللہ اے دے نالو بہتر ہے سانو دوزخ وچ سٹ دے، او دے نالو عذاب زیادہ ہے کہ دہشت عالم کے کلیجے منہ آ جان گے، تے یا اللہ عمل دا حساب کیتا جائے، جی جنت باندھی ہے جنت بھیجو، دوزخ باندھی ہے دوزخ وچ سٹو، مگر نہیں برداشت ہو رہا۔ ایسی وحشت تے دہشت سارے ان مشورہ کران گے کہ ہوئے نا تے حضرت بابا آدم علیہ السلام کل نہ چل گئے، تے جا کے آکھیے سارے دے ابو لگ دیو۔ باپ اپنی اولاد دے بڑا شفیق ہوندہ ہے، آؤ بابا آدم کل چلیے۔ نوجوانوں نے سارے کٹیوں کے بابا آدم نو ڈھونڈن لگ جان گے۔ حضرت امام غزالی فرما دینے بابا آدم نو ڈھونڈ دیا ایک 1000 سال گزر جائے گا، جدو بابا آدم دے نال ملاقات ہوئے گی، ساری عرض کریں گے بابا جی اللہ نے توانو اپنے ہتھاں دے نال بنایا، بابا جی تسی ہو جنہاں نو فرشتیاں نے سجدے کیتے نے، اللہ دے بڑے برگزیدہ نبی ہو، ذرا اللہ دی بارگاہ سفارش کرے آج۔ بابا آدم فرمان گے نا مینوں اپنی پئی ہے، آپ فرمان گے اذهبوا الی غیری، جاؤ کسے اور کل چلے جاؤ، فرمان گے میری چلدی کوئی نہیں، پوچھیں کہ جائے گا بابا آدم علیہ السلام تو آنو کیوں فکرانے؟ آپ فرمان گے منو اللہ نے فرمایا سی، اللہ نے فرمایا وَلَا تَقْرَبَ هَذِهِ الشَّجَرَةَ، اس درخت دے نیڑے نہ جاوی، میں اودا پھل کھا بیٹھاؤ۔ جی اللہ نے پوچھ لیا کی جواب دیوا گا، لوگ کہن گیا بابا ابراہیم کل چلنے آئے، 1000 سال حضرت ابراہیم نو ڈھونڈ دیا لگ جائے گا۔ عرض کرانگے نبی اللہ تسی اللہ دے خلیل ہو، اللہ نے تو انو اپنا یار بنایا، اللہ دے بڑے برگزیدہ نبی ہو، ذرا اللہ دی بارگاہ سفارش کرے آج۔ آپ ہی فرمان گے نا اج میں نو اپنی فکرہ پیانے، اج اللہ بڑے جلا دے اندر پوچھا کہ تو انو کا دیا فکرانے۔ آپ فرمان گے میں اللہ نو یکھے آسی یا اللہ فمن تبیانی فإنہو منی، میں یکھے آسی یا اللہ چنگے میرے مندے تیرے، اج رب نے پوچھ لینا ہے اج مندے نل کیوں آئے ہو، میں کی جواب دیواں گا۔ لوگ کہن گیا حضرت موسیٰ دی بارگاہ چلنے آئے، حضرت موسیٰ نو ڈھونڈ دیں گا 1000 سال گزر جائے گا۔ اللہ دے نبی موسیٰ فرمان گے اذهبوا الی غیری، جاؤ کسے اور دے دروازے چلے جاؤ، مینوں اپنی پئی ہے۔ آکھا گے نبی اللہ دے بڑے برگزیدہ نبی اور رب نہ گلاں کر دے رہے ہو، تو انو کا دیا فکرانے۔ فرمان گے میں ایک قیمتی نو مکہ ماریا، وہ مر گیا سی، آج جی اللہ نے پوچھ لگی جواب دیواں گا۔ لوگی کہن گیا عیسیٰ کل چلنے آ، حضرت عیسیٰ نو ڈھونڈ دیا 1000 سال گزر جائے گا، جدو عیسیٰ علیہ السلام دی بارگاہ چے آواں گے، عرض کریں گے نبی اللہ بڑے جلا دی اندر ہے، ذرا سونے اللہ دی بارگاہ سفارش کرے آج۔ آپ فرمان گے نا مینوں اپنی پئی ہے، عرض کریں گے نبی اللہ تو انو کا دیا فکران۔ عیسیٰ فرمان گے نا اللہ نے آکھیا سی یا اللہ جے بندیاں نو عذاب دے میں بندے تیرے ہی نے، ان تعذبہم فإنہم عبادک، اللہ نے پوچھنا آج کیوں بچانا ہے ہو، میں کی جواب دیواں گا۔ سارے رو کے عرض کریں گے آدم تو عیسیٰ تک سارے نبیاں کھل ٹر کے آگئے، نبی اللہ کسے سنی نہیں کی بنے گی۔ عیسیٰ فرمان کے میرے نلے آ جاؤ، او دے بوبے تے لے چلاؤ، کدی کدے رب نے ڈالی نہیں،
سارے نبی اپنی امتاں لے کے اسی بھی سارے کٹھے ہو کے نبی کریم کو لے آ جاواں گے ہاتھ جوڑ کے اسی بھی آکھاں گے سارے نبی بھی عرض کرن گے کہ نہ نیر وگایا بن دیے نہ دکھڑے سنایا بن دیے نہ نیر وگایا بن دیے نہ دکھڑے سنایا بن دیے اللہ دیا اللہ دیا اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا بن دیے مل کے سارے پڑھو اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا نعرہ تکبیر سارے بولو میرے بھی نعرہ رسالت نعرہ حیدری آنکھ دی ٹھنڈک دل دا چین جیڑا گونگا انہوں معافی ہے چونکہ وہ دے زبان ہی نہیں جنہوں اللہ نے زبان دیتی محمد آلے محمد واسطے نہیں کھلنی تو کدوں کھلنی ہے آنکھ دی ٹھنڈک دل دا چین قبلہ آسی صاحب جیڑا بندہ چاہتا ہے منو کدی رزق دی تنگی نہ آئے اے نعرہ لائے جے تنگی آ جائے تے منو بھاڑ لینا آنکھ دی ٹھنڈک دل دا چین اے جنہی بھئی ہاتھ کھڑے کر کے منہ کھول کے آنکھ دی ٹھنڈک دل دا چین بسم اللہ واہ واہ میں واہ واہ تقریر واسطے جب بنا رہے ہیں گراؤنڈ آئے میں تقریر شروع نہیں کی تھی ہاں جی آئے مگر میں ساری کلی ہوئی کر چھڑی ہے تسی ایڈے مقدنہ والے ہو بولے تسی کوئی نہیں پر شاہ جی ہون میں پہ پڑھنا کہ اللہ دیا سونے محبوبہ گل تیرے بنایا اچھا جنہوں ایس گلتے کو تھوڑا بہتا یقین ہے برا بولے تھے انہیں بھی اخلے نہ زور کنہ کو لگ دا پیا والا جی انہیں لگ پتہ نہیں جانا میں پڑھن لگا اللہ دیا سونے محبوبہ گل تیرے بنایا ہی میں نے قسم رب محمد دی ممبر رسول تے بیٹھا گل بن دی دوے جدو سونا بناوے تو جڑا چاندہ میری بانے تے ایت پاہمیں ہون پڑھو یا نہ پڑھو میرے کہنتے مجھے میں نے قسم رب محمد دی قیامت نو تو آنو ہی نہیں نبیان نو بھی پڑھنا ہی پڑھنا ہے نبیان بھی کہنا ہے اللہ حضرت نے فرمایا انبیاء ڈھونڈتے پھرتے ہیں وسیلہ تیرا ہن پڑھئے بھائی اللہ دیا سونے محبوبہ گل تیرے بنایا ہی ہاتھ کھڑا کرو جنہیں میرے نال پڑھنا رل کے ہونا ہاتھ نیوہ نہیں کرنا جنہیں نہیں پڑھنا ہو دی مردی ہے مگر میرے سائیں تاجدار چورہ شریف فرما دے ہوندن آپ فرما دے ہوندن پاٹھ پاوے ہو سونا جڑا کنہ نو کھاوے کسے ماں بہن بیٹی نے کن وچ بندہ یا سونے دی کو بالی پہنی ہوئے تے کن گل جائے نا تے او سونا اتار کے سٹ کے کہندی ہے پاٹھ پاوے سونا جڑا کنہ نو کھاوے تے پاٹھ پاوے او زبان ہو جڑی محمد دی نات ہی نہ پڑھے ہاں پھر پاٹھ پاوے او نات جڑی نات ہی نہ نبی دی پڑھے پاٹھ پاوے او زبان ان سارے میرے نال مل کے پڑھئے اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا یہ جانا تیری گل بن جائے پڑھے اللہ دیا اللہ دیا اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا بن دیئے اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا بن دیئے کالیں دے والی دیوار گرجر دے کرانگے کملی والے آؤ اجی اللہ بڑے جلال دے کملی والے آؤ سنے آسی فارش کر دے میرے آقا فرمانا ہے روبونا آجو میرے پیچھے پیچھے میرے پیچھے پیچھے آ جاؤ اے ہون پیچھے پیچھے شاہ جی کی ہے میں آسان کر کے عرض کرا اے تو سب ایک گرمیاں دیا چھوٹیاں ہونے سکول تو آج کل تے انجی بھی چھوٹیاں ہی نہیں تے آہا پکی ہیں تے بچے بڑے رادی نے
چھٹی دا دن ہوئے بچہ صبح تو لے کے شام تک کھیل دے رہندا انہوں یاد نہیں ہوندا گھر بھی جانا ہے کو کھانا بھی کھانا کہ نہیں پر جدو مغرب دی اذان ہوئے نا تے اندھیرا چھوٹا چھوٹا ہو جائے تے پھر نکے نکے اندھیرے بچے نو خوف آندا ہے ہن تے گھر جانا تے مار تے بڑی پینی ہے تے میں تے سارا دن گھر گیا ہی نہیں تے ابو بڑے غصے چونے نے تے بچے بڑے سیانے اج کل دے او پھر گھر نہیں نہ جاندے او چاچے دے گھر چلے جاندے یا ابو دے یار دے گھر جا کے کہن گے چاچا جی آج میں کھیڑ دا رہا تے ابو بڑے غصے چونے تے مار بڑی پینی ہے تے جے کدے آج بچاؤ نا تے چاچا پتہ کی کہندہ چل ٹھیک آج میں تیری سفارش کر دینا تے اگوں نہ کری تے میرے پیچھے پیچھے آ جا چاچا جدو لے کے جاوے تے باپ ڈنڈا پکڑ کے کھلوتا ہوئے بچے والوے کے چاچا کہندہ باپ کہندہ آدھر ادھر میں تیرا جے لاج کرا آج تیری خیر نہیں تے چاچا بچے نے پیچھے کر کے کہندہ چل یار آج میں آیا نا آج میں آیا نا تے دے والا ویکھتے اگوں نہیں کردا تے آج نہ ماری میں بلا تشبیہ تے بلا تفصیل کرن لگا جدو کملی والے آکھنا نا میرے پیچھے پیچھے آ جاؤ تے اللہ فرمانا سونے ذرا تو ہٹ وچوں کملی والا جنہاں دی خیر کوئی نہیں تے کملی والے کہنا یا اللہ اگوں نہیں کردے تے آج میں آیا نا ہن میرا دل کردا ہے میں آیا نا تے میرے پیچھے آ جاؤ دا ترجمہ میں حضرت سخی سلطان باہو کل کروا کے دیواں تسی بالکل حولا جا سبحان اللہ بولو بار آواز بالکل نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کدھرے کوئی شہید نہ ہو جائے صدقے جاواں تواڈی ٹھنڈی جی سبحان اللہ تو جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ نو تھوڑا جا سہارا کراؤ تے ہاتھ چک کے بولو سبحان اللہ اے میں ہاتھ پتہ کیوں کھڑے کروا رہے ہیں کدے اے نہ کو پڑھے لکھے نوجوان آکے کہ شاہ جی مولوی صاحب آئے تھے ہاتھ بڑے کھڑے کروان دے سن میں نو قسم ممبر والے رسول دی تو آڑے ہاتھ کھڑا کرن چو میرا فائدہ ہی کوئی نہیں مگر میں ہاتھ کیوں کھڑے کروا رہے ہیں اللہ نے قرآن جو فرما علی یوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندہ قیامت نو زبانہ بند ہو جان گی ہاتھ بولن گے اے موبائل تے جدو انٹرنیٹ استعمال کر دیو نا تے کمنٹس کر دیو ذرا سوچ سمجھ کے کریا کرو قیامت نو ہاتھاں بولنا جے اے جے تو فیس بک تے لکھ دا ہونا فیس بک تے نہیں تو لکھ دا ہونا تو اپنے نام اعمال تے لکھ دا ہونا او قیامت نو تو حساب دینا نام اعمال دا وہ اپنے نام اعمال تے لکھنا ہے پر میرا جی کردا جدو قیامت نو اللہ پوچھے نا میرے تے تواڈے ہاتھ کولو کہ بندہ کی کردا سی تے ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی اونج جدو کملی والے دا نام ہوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سی اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ آرے باندے سلطان لے دارنگے جی پیج فرمایا آپ فرماتے نے پیج بسم اللہ عیسیٰ میں اللہ دا سربر عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے دیدائے دے سارا میں قربان تینا تھی باہو جنا ملے آؤ نبی سہارا نعرہ رسالہ ہاتھ کھڑے کر یار تینوں اہمیت دا چھڑی ہاتھ کھڑے کرن دی نعرہ رسالہ نعرہ حیدری اکھ دی ٹھنڈک دل دا چین یہ اپنا وظیفہ بنا لو نعرہ پیرہ نو بڑا پسند جی اللہ دی قسمیں اکھ دی ٹھنڈک دل دا چین سبحان اللہ میرے نبی فرمانا میرے پیچھے پیچھے آ جاؤ نوجوانوں ہے بندہ جڑا محفل چ آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی آخر تے نا اس نبی دی غلامی تے ناد نہ کریے آئے ایسی ساری امتہ تو آخر میں چاہتے جنت چ سارے تو پہلے جانا ہے ہاں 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 ہاں
نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو میں تو ایکو جملے چ پوری شفاعت دا مسئلہ سمجھا دے وا اسی سارے پنڈ والے کٹھے ہو کے تے علاقے دے تھانے دار کو رہیے ٹر جائیے تے آکھیے تھانے دار صاحب اسی پنڈ والے آئے ہیں کٹھے ہو کے تے ساڈے آکھے ایک قاتل چھوڑ دیو چھڑ دے گا ایک ڈاکو تو سا راتی پکڑے ساڈے آکھے چھوڑ دیو چھڑ دے گا او یار اسی تے سارا پنڈ کٹھے ہو کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکدے او دی شفاعت تو صدقے نہ جوان جنہیں رب تو سارے چھوڑا لینے جنہیں سارے چھوڑا لینے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو اسی بازار جائیے نا کسی فروٹ دی دکان تے سویرے یا منڈی جائیو تے ویکھو بلا کوئی دکان تے ایک بھی گاہک انج دا آندا جڑا دکاندار نو آکھے جی آپ پیسے پورے لے لو تے آ جڑا گلیا گلیا فروٹ ہے نا اے مینوں دے دیو کوئی آوے گا اسی تے 10 درجن کیلے لے لیے تے ایک گلیا کیلا آ جائے نا وچ تے اسی وہ دکاندار نو واپس کر کے کہنے ہیں پیسے پورے دیتے سودا کھرا لینا ہے او تو تے 10 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہ کریں اون دی غلامی تو صدقے نہ جائیے جنہیں سارے گلے سڑے چولی پا لے دے آکھیا گندے مندے مینوں دے دے میں کرم دی نگاہ کر کے انج دے بنا دے گا کہ نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں کریا کرنگے میرے نبی فرمانا تسی میرے پیچھے پیچھے آ جاؤ پیچھے ہن میرے آقا لے کے تے جدو جاون گے نا سرکار فرماتے نے میں خدا دے عرش دے نیچے جا کے نا سجدے چ سر رکھ دے ماں حضور رومن گے میرے نبی دیاں زلفاں کھل جان گیا ہن میں گل سنائی دے ماں زلفاں کھل جان گیا علامہ معین الدین ملا کاشفی نے تے بڑی محبت دی گل لکھی فرما دے کہ دن جبریل آئے تے ایویں بیٹھے بیٹھے گلاں ہو گئیاں نبی پاک نے فرمایا جبریل اپنی کوئی شان ہی سنا جبریل عرض کی تھی یا رسول اللہ مینوں اللہ نے 600 پر عطا کیتے نے کتنے 600 پر عطا کیتے نے تے میں اپنے وجود دا سب تو چھوٹا پر کھول دے مانا تے رب دی پوری کائنات میرے پردے سائے تھلے آ جاتی ہے جبریل اللہ نے اینی طاقت عطا فرمائی ہے کہ کسی پوچھے جبریل طاقت کنی آپ نے فرمایا کہ دن میں سدرت بیٹھا تے اللہ دی آواز آئی کہ او قوم عاد دے 4 شہرانو عذاب دینا تے انہوں اٹھا کے آسمان تو لے آؤ جبریل فرما دے میں اپنے جسم دے سب تو چھوٹے پردے سب تو چھوٹے ایک وال دے نال قوم عاد دے 4 شہرانو زمین تو اٹھایا تے آسمان تے لے گیا اللہ فرمایا انہوں زمین تے پٹک دے کہتا میں انہوں آسمان تو زمین تے چکے ماریا نا تے اس پھٹ گئے تے تباہ تے برباد ہو گئے ایک وال دے نال 4 شہر اٹھا کے لے گئے پوچھا جبریل بوجھ کنا کو محسوس ہویا تے جبریل فرماتے نے مینوں انج لگ گیا جی میں کسی انسان دے جسم تے مکھی بہ جاندی ہے اتنا بوجھ بھی نہ لگیا پوچھا طاقت تیرے چ کتنی ہے اے او جبریل جڑا اکھ جھپکن دی دیر تک زمین دی تحت سرا تو لے کے سدرۃ المنتہا تک 70 چکر لگا لیندا ہے تسی بولے کوئی نہیں سبحان اللہ جبریل نے عرض کی تھی کملی والے کا پر کھول دے ماں کائنات میرے پردے سائے تھلے آ جاتی ہے جبریل تے کہہ کے ٹوڑ گئے تے نبی پاک دا نا چہرہ انور ذرا رنجیدہ ہو گیا پریشان اللہ فرمایا کملی والے تسی کیوں پریشان عرض کی تھی میرے قدم چومدہ سبحان اللہ تے انہوں اینی شان کہ ایک پر کھولے تے کائنات پردے سائے تھلے آ جاندی تے منوں کی دیتا جدے مقابلے علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ فرما دے نے انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم اللہ نے انسان تے جنات نو تے اپنی عبادت لی پیدا فرمایا پر رب نے جبریل نو پیدا ہی محمد دی خدمت لے کیتا ہے انہوں پیدا ہی سرکار دی خدمت لی خادم ہے میرا نبی دا کالیں دے والی عرض کی دی اللہ پر کھولے کائنات ادھے پردے سائے تھلے آؤ جاندی ہے عرض کی دی اللہ ادھے مقابلے جمینو کیڑی شاون دی تھی اللہ نے فرمایا کملی والی جبریل دے تیرے قدمہ دے خاک دا بھی غلام اللہ فرمایا سونے ادھے پر کھولے کائنات نیچے آن دیئے جدو قیامت دیڑ آوے گا جدو کوئی سایہ نہیں ہوئے گا اپنی ظلف دے کبال کھول دے بھی سارے گناہگار تیری ظلف دے سائے تھلے کھلار کے معاف کر دے ایک ظلف دا وال کھول دے بھی ساری کائنات گناہگار تیری ظلف دے سائے تھلے کھلار کے معاف کر دے باگا اے میرے نبی دیاں ظلفاں کھل جان گیاں او
کیسا منظر ہوئے گا کی نا جی پنڈ دا ماشاءاللہ جی عرفان شاہ صاحب دا ڈیرا اے بڑا جی توجہ ہے شاہ جی میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے او دے ودو ہاں چہرے تے جدو دیاں واللیل ظلفاں بکھر دیاں نا او دے ودو ہاں مکھ تے واللیل ظلفاں بکھر دیاں ویکھن والے نو انج لگ دے جی میں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہے او ظلفاں کھل جان گیا دنیا دا کوئی شاعر ہوگے نا تو شاعر تشبیہات دین چ بڑے ماہر ہوندے نے شاعر کہندے نے میرے محبوب دی زلف انج جویں کالی گھٹا ہوندی ہے اللہ فرماتا او دنیا والو تانوں محبوباں دی زلفاں کالی گھٹا ورگیاں لگدیاں میں رب نو یار دی زلفاں کالی رات ورگیاں لگدیاں نے فرمایا واللیل کالی رات ورگیاں زلفاں میرے نبی دیاں زلفاں جدو کھل جان گیاں سناواں پرید دی گل یہ گل ظلف تے ہو گئی تے ایتھے ہی رہ جانی ہے پر میں آگے بھی جانا ہے جے تے میں شروع ہویا اے قرآن مجید کی سورہ بقرہ دا پہلا لفظ کی ہے الف لام میم سبحان اللہ اے حروف مقطعات چوئے دا ترجمہ کوئی نہیں الف لام میم دی جگہ بھی ترجمے چ الف لام میم ہی لکھیا ہوئے گا اے دا کوئی ترجمہ نہیں کیونکہ سرم بین اللہ و رسول اللہ تے رسول دے راز دیاں گلاں یا خدا جاندہ یا مصطفیٰ جان دے اے جبریل نو بھی انہاں دے مطلب دا پتہ نہیں لگا کہ کی مطلب ہے بس الف لام میم اہل لغت نے دا ترجمہ نہیں کیتا پر عاشقہ کیتا ہے آشی کہندے نے جدو سرکار زلفاں ترشواندے سن نا تے اے کناں دے درمیان تک کٹ لگوا لیندے سن نا ایتھے جدو تے زلفاں ہو جاندیاں سن سیدھیاں او بن جاندی سی الف جدو چند دن حضور نو کٹنگ کرائے ہو جاندے سن تے ترشوائے ہو جاندے تے حضور دیاں زلفاں ود کے جدو کناں دی لو تک آونیاں نا تے اودے وچ نکھے نکھے کنڈل پے جانے تے او بن جانی لام تے جدو زلفاں ود کے آ موڈیاں تے اوندیاں تے وچ ہا میم دے کنڈل پے جاندے سن او بن جاندے سن میم تینو محمد دیاں کی شاناں سناواں تیرا تے قرآن ہی محمد دیاں زلفاں تو شروع ہوندا ہے اور تیرا تے قرآن مصطفیٰ دیاں زلفاں تو شروع ہو رہا ہے کون ہے